تے جیہڑا عالم حق نہیں نہ بولدا، او نبی فرمایا گنگا شیطان ہے، شیطان۔ تے شیطان وی گنگا، گنگ، گنگ۔ الحمدللہ، مالک دے فضل اور احسان نال میں تقریباً 26، 27 سال ہو گئے مینوں خطاب کردے۔ تے ساڈا دین کوئی لاوارث نہیں، اس تے مولا حسین دے گھرانے دا خون لگ چکا۔ جنوں اساں لتاڑی پھرنے آں نا، جس قرآن حدیث نوں کنڈ کر کے تے اپنی من مانی تے جناب بے لگامے، اس تے کربلا دی دھرتی توں جا پچھ بھئی خون کتنا قیمتی رڑھیا ہے۔ اور دین حق ہے۔ میں اک صرف گل کرنا، جیہڑی بزرگاں مثال دتی ہے نا بھئی چراغ دے تھلے اندھیرا، بھئی ڈیوا بلدا ہووے نا تے او باقی پورے کمرے چ روشنی کردا ہے، مگر اوندے اپنے تھلے اندھیرا۔ اندھیرا ہوندا ہے۔ مکے دی تاریخ وی ایویں دسدی ہے۔ سبحان۔ توجہ ہے؟ تحصیل کمالیہ، ویڈیو بنا لو۔ میں اس نبی دے میلاد وچ منبر تے حلف دے رہیا، تحدیث نعمت واسطے، نہ میں تہاڈے توں داد لینی ہے، نہ میں تہاڈے کولوں کوئی جناب پیسہ مانگنا ہے، نہ میں کوئی تہاڈے کولوں چندہ منگنا ہے۔ واحد میں مولوی ہاں جیہڑا حلف دیساں، جب تک میں زندہ ہاں میں چندہ نہیں منگنا۔ جے کدے زندگی وچ میں مدرسہ بنایا وی سہی تے پورے پاکستان وچ او میرا مدرسہ ہونا جس دے بورڈ مین تے لکھا ہونا کہ مجھے چندے کی ضرورت نہیں۔ او صرف میرا مدرسہ ہونا۔ خالص اللہ دا دین اتھے پڑھی جانا۔ ہاں، میں کسے کولوں جا تے جھولی نہیں کرنی، مینوں کھل دے، مینوں چندہ دے، مینوں دانا دے، مینوں فلانا دے، ککھ نہیں۔ بے لوث دین دی خدمت کرنی ہے تے اج وی کر رہیا۔ 27 سال توں اگر میں مالو اکٹھا کرنا چاہندا نا تے ایہہ لما عرصہ ہے۔ میں وکدا، میرے کول وی ایجنسیاں آئیاں، تنظیماں وی آئیاں۔ جیہڑے کمپنی والے مولوی ہن، کمپنی باز، او تنظیماں وی آئیاں۔ خریدنا چاہ، بھئی ساڈے نال لگ۔ تے مالو میں وک جاندا تے میرے کول اس پنڈ وچ 10 مربع رقبہ ہونا۔ ہن وی ہے، لیکن ایہہ حق حلال ہے، وکیا نہیں۔ جے وکدا، 10 مربع رقبہ ہونا سی، نال تھلے لینڈ کروزر ہونی سی۔ ہاں جی، نال گارڈ ہونے سن، نہیں وکیا۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ دین اللہ دا ہے، باقی عیب میرے چ ہن سر تا پا، ارباں، ارباں۔ لیکن اللہ دے دین نال غداری، ایہہ جرم اللہ دی رحمت نال میرے نامہ عمل چ نہیں۔ تے نہ جب تک زندہ رب رکھنا ہے، نہ ہی میرے نامہ عمل چ ہونا ہے۔ میں جیہڑا گل کرنا چاہنا نا، میں چراغ تھلے اندھیرا، تحصیل کمالیہ، موضع محرم کاٹھیا، ٹھیک ہے جی، تہاڈا وی اوہ علاقہ ہے۔ ایتھے سینے نیں اتھوں جڑاں دے آ مچھاں۔ پہلی پارٹی نے شراب توں توبہ کیتی سی 15۔ آ ہن جیہڑا میں ربیع الاول وچ گیا، میرا اللہ گواہ، جیہڑا جھوٹ بولے، مردیاں کلمہ نصیب نہ ہووے۔ موضع محرم کاٹھیا، بستی دا ناں ککڑاں آلی، ککڑاں آلی، ککڑ نئیں لڑدے، ککڑاں آلی بستی، راوی دے کنڈے دے اُتے کھلی اے، بالکل کنارے تے۔ انہاں میرا خطاب لیا ہے ربیع الاول دا، ہن جیہڑا گزرا ربیع الاول۔ میں خطاب پڑھ کے نا، کر کے تے میں گڈی وچ بیٹھا تے مینوں آن کے آکھدے نیں، استاد جی کھلو، توں نہیں جاننا بھئی اساں کون آسے۔ آ ساڈے جیہڑے مجمع ٹٹا ہے تے علاقے دے بندے جا رہے نیں، انہاں نوں پچھ، پورے تحصیل کمالیہ دے وچ ایہہ ساڈی وستی چوراں دی مشہور ہے۔ کوئی موٹر سائیکل جیہڑا پوری تحصیل وچ کھسیا، اساں کھوہندیا سی۔ ساڈی گینگ دا اس وستی دا بندہ وچ شامل ہوندا، پکے چور آسے۔ فلاں موضع بب محرم کاٹھیے توں اگے، اتھے اساں تہاڈا خطاب سنیا ہے، واپس آئے ہیں، توبہ کیتی ہے، تینوں اج بلایا ہے، نبی دا میلاد کرایا ہے۔ پوری وستی اللہ دی رحمت نال اساں چوری توں توبہ کر چکے ہیں۔ تے بھائی، چراغ تھلے اندھیرا، جے میں اج تہانوں دین دسنا تے تساں اولامے لے کے ٹر پوندے ہو میرے گھر تک۔ ائیں چا آکھیا سی، ائیں۔ تے مڑ میں ایتھے بہواں ہی نہ، جے ائیں نہیں آکھنا تاں میں مڑ بہواں ہی نہ۔ میں ایہہ منبر ہی چھڈ دیواں بھائی، توجہ ہے، صرف دو گلاں میلاد دیاں۔ تے اج حقیقت سیدنا سخی سرور رحمت اللہ تعالیٰ علیہ دی بیان کرساں۔ تے جیہڑی او کتاب ہے، او کتاب فارسی وچ چھپیجی کتھوں ہے؟ افغانستان توں۔ سبحان اللہ۔ نام ہے اوندا خزینۃ الاصفیاء۔ ساڈے تے ست پشت کسے دے خاندان والا اوندا ناں نہیں سنیا ہونا، خواب وچ وی، ویکھنا تے دور، خواب وچ نہیں سنیا ہونا۔ خزینۃ الاصفیاء فارسی، ضلع قندھار، ملک افغانستان دی چھپی فارسی وچ، اوندے وچوں میں شان سخی سرور دی بیان کرساں۔ اچا بول چا سبحان اللہ۔ توجہ ہے سہی؟ ایہہ جی نہیں۔ ایہہ جدوں جانا نا تے عالماں نوں پچھ کے جانا ہے بھئی جدوں سخی سرور جائیے تے کیویں جائیے؟ کدے عالماں نوں تے جھمر ماردا ویکھیا ہے؟ کوئی عالم جھمر ماردا کھلا ہووے تے اوہنوں حال پیا کھلا ہووے تے سر کدائیں تے لت کدائیں تے چولا کدائیں تے جناب جھگ کدائیں تے آپ کدائیں، چھلے کدائیں تے چھاپ کدائیں۔ ہتھ جوڑی بیٹھا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایہہ جیہڑا بیان ہے پوری کائنات دے عالماں دے اگے رکھ، قیامت تک ہک گل جھوٹی ہووے، میں سزا چائیساں، سزا چائیساں، سزا چائیساں۔ ہک گل جھوٹی ہووے، جیہڑی سنسیں پیر سخی سرور دی۔ ڈٹ کے بول سبحان اللہ۔ اس توں پہلاں میں نبی دے نور دیاں دو گلاں کرنا تے مڑ سخی سرور دا قصہ پڑھنا۔ کتاب لکھ، خزینۃ الاصفیاء، فارسی، پرانی، افغانستان دی چھپی۔ اچا بولنا سبحان۔ اساں تے دربار ہی پلیت کیتی کھلے آں ایمان نال، بے لگامے ہو کے جہل چھٹ وگنے آں تے جناب نہیں پتہ اتھے رہنا کیویں تے کرنا کیویں تے اتھے بہنا کیویں۔ کسے نوں حال پیا پیا تے کسے ٹمبا ہووے ان گھڑا تے بندہ ٹھوک ٹھوک انہاں دے دو منہ برابر چا کرے۔ ظالمو، کدے عالماں نوں تے پچھ لو۔ نبی دی شریعت موجود ہے، قرآن موجود ہے، حدیث موجود ہے یار، بابے فرید دیاں کتاباں میرے کول موجود نیں، سید مہر علی دیاں موجود نیں۔ ہن میں اللہ دا قرآن پڑھنا، تہاڈے جیہڑے ساہ رکے پین، ذرا سبحان اللہ۔ اے جیہڑا ہنیر آیا نا مولویاں نوں پکڑیجن دا، 13 اکتوبر مرید والے سانحے توں بعد بڑے بڑے مولوی چکیجے، بھائی کلیم جاندا ہے، میرے پچھے وی آئے۔ لیکن کوئی اللہ کرم کیتا ہے، مینوں مولوی آکھیا، یار توں پھدیجا نہیں۔ توں آکھے ناں ہی بڑا، توں پھدیجا نہیں۔ آ میں گیا چیچہ وطنی، موقع تے ڈالا آ گیا پولیس دا، تھاندار تے جناب چار ڈبے رات دا میلاد دا تے کڑک آواز، پورا ڈالا جناب تھم لگا۔ انہاں آکھیا، چل بھائی ساؤنڈ والا وچ، مولوی صاحب ہوری کارڈ کڈھو تے بہو ڈالے چ۔ جیہڑا کھڑا رہیا میلاد وچ بیٹھا، میں انہوں آکھیا نیڑے لگو، پچھاں بھجے، میں کہنا اج مر گئے ہو۔ بھائی جے میلاد کرایا، او لکدا پیا، اللہ دی قسم، او لکدا پیا۔ کیوں میں ادھروں کارڈ منگدا کھلا، کارڈ لے چکا ہے تھانیدار، اللہ دی قسم، لے چکا۔ او جیہڑا لکدا نا، او پچھاں رسک تے، رسک تے او باہر نکل کے اس کا وڈے نوں فون کیتا، پنڈ دے چوہدری نوں۔ او جناب آیا، اس تھانیدار نوں اتھوں پھڑا، اس آکھیا، چل، مینوں پھد تے یا نکل، ایہہ ساڈے مہمان ہن۔ اس اتھوں پھدا، کارڈ لے تے مینوں دتا، اس آکھیا، استاد جی بول۔ میں 1.5 گھنٹہ بولا۔ او اتھے مچھیاں کھاندے رہے، گرل فش تے فرائی فش۔ میں نبی دا ذکر تے 18 قسماں میں پولیس دیاں بیان کیتیاں، 18 ونکی۔ جاگدے ہو؟ ارشاد رب العالمین، میرا پروردگار سوہنا رب فرماندا، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سوہنا پروردگار فرماوندا ہے، بے شک جیہڑا تہاڈے ول رب ولوں آیا او نور ہے، نال جیہڑی مبین کتاب لے آیا نور ہے۔ قال جماعة النور ھنا محمد صلی اللہ علیہ وسلم۔ مفسرین دی بہت بڑی جماعت نے بالاتفاق اس بات نوں منیا وے کہ اللہ جیہڑا قرآن چ نور فرمایا، اس توں مراد صرف رسول اللہ دی ذات ہے۔ مصطفیٰ کریم نوں اللہ نور فرمایا، قرآن۔ شروع نہیں ہوئی، جیہڑا جلد والا صفحہ آ جاندا اے، پہلا اللہ دے 99 نام لکھے نیں۔ سورۃ والناس ول جا، صفحہ پرت جلد والا، سوہنے محمد دے 99 نام لکھے نیں۔ انہاں ناماں وچ اک نام رسول اللہ دا نور اے، نام ای اللہ نور رکھیا سی۔ صدقے جاواں، ہن نور دا معنی کی اے؟ نور آکھدے کینوں نیں؟ جیہڑا خود وی ظاہر ہووے تے کائنات نوں ظاہر کرے، اوہنوں نور آکھدے نیں۔ خود وی ظاہر تے کائنات ظاہر کر دیوے۔ اس نور دا اک ماڑا جیہا حصہ پروردگار نے ساڈی اکھ دے اندر رکھیا وے۔ کروڑواں درجہ بریک توں بریک نور اللہ نے ساڈی اکھ دے اندر رکھ دتا وے۔ ایہہ خود وی روشن، اگے وی روشن، ٹھیک ہے نا؟ اکھ چ نور ہے، سامنے دسدا ہے، تے پچھوں نہیں دسدا، ایتھوں نہیں دسدا، ایتھوں نہیں دسدا، ایتھوں نہیں دسدا، پیراں آلوں نہیں دسدا۔ ساڈے نبی نوں چھ سمت توں دسدا ہا۔ آپ جیویں سامنے ویہندے ہن، بعینہ، بغیر سر بھنواون دے پچھوں ویہندے ہن۔ اوویں سجوں ویکھنا، اوویں کھبے پاسوں ویکھنا، اوویں سراں نوں ویکھنا، اوویں پیراں نوں ویکھنا۔ حدیث بخاری شریف دی پڑھدے ہاں، حضور نے فرمایا، صحابہ، جدوں تسی میرے پچھے نماز پڑھدے ہو نا، اتموا الصفوف فإني أراكم خلف ظهري، تساں صفاں مگر برابر رکھیا کرو، میں محمد تہانوں دوران نماز ویکھنا۔ سبحان اللہ۔ اور اک روایت پڑھ کے تے ایہہ میرا عنوان پہلا ختم ہو رہیا ہے۔ اوہ کتاب اہل حدیثاں دی، کتاب اہل حدیثاں دی۔ ضلع فیصل آباد، تحصیل سانگلہ ہے، مسجد باغ والی، مکتبۃ الاثریہ، چھاپہ انہاں دا، تے کتاب دا ناں طبقات الصوفیاء، لکھن والے امام ابو عبد الرحمن سلمی، جنہاں دی وفات 1412 ہجری۔ توجہ ہے سائیں؟ 412 ہجری آپ دی وفات، امام عبدالرحمن سلمی دی۔ انہاں ایہہ واقعہ لکھیا ہے، عقیدہ اساڈا، کتاب انہاں دی۔ بزرگ کی نیں؟ ابو الخیر اقطع تناتی، آپ فرماندن، دخلت مدینۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہائے ہائے۔ فرماندن، میں رسول اللہ دے مدینے زیارت واسطے تشریف لے گیا تے فاقمت خمسۃ ایام۔ فرماندن، مینوں 5 دن پورا بھکھ نے ستایا۔ توجہ ہے، ہن دی گل نہیں، پرانی گل ہے۔ بھکھ نے مینوں بڑا ستایا۔ فتقدمت الی القبر وسلمت علی النبی وعلی ابی بکر وعمر۔ میں رسول اللہ دے روضے پاک دے بالکل قریب چلا گیا تے نبی پاک تے میں سلام پڑھیا، نال ابو بکر تے پڑھیا، آپ وی روضے چ، نال عمر بن خطاب تے میں سلام پڑھیا، او وی روضے پاک وچ موجود نیں۔ سلام پڑھن دے بعد میں عرض کیتی، فقلت انا ضیفک یا رسول اللہ، یا رسول اللہ، میں اج رات جناب دا مہمان ہاں۔ ایہہ گل کر کے، وتنحیت ونمت خلف المنبر، میں منبر دے پچھے آ کے ہٹ کے نا ذرا سو گیا۔ فرأیت فی المنام النبی صلی اللہ علیہ وسلم، میں خواب وچ اللہ دے نبی نوں ویکھیا، تشریف لے کے آ رہے نیں۔ سجے پاسے سیدنا صدیق اکبر ہن، کھبے پاسے عمر بن خطاب ہن، سامنے مولا مشکل کشا علی تیز تیز قدماں نال چل کے میرے کول آ کے ستے نوں جگاندے نیں، قم قد جاء رسول اللہ، اٹھ، اللہ دے رسول آ رہے نیں۔ ہائے ہائے۔ فرماندن، میں اٹھی جا تے فقمت الیہ، میں رسول اللہ دے قریب ہو گیا، فتقبلت بین عینیہ، میں رسول اللہ دی دوواں اکھاں دے درمیان پیشانی دے اُتے بوسہ دتا ہے، فدفع الی رغیفا، حضور مینوں روٹی پھڑائی ہے۔ بول تاں سہی بابا۔ سبحان اللہ۔ ایہہ کہانی نہیں، ایہہ روایت ہے سچی۔ رغیف عربی چ آہدن روٹی نوں۔ فدفع الی رغيفا۔ حضور مینوں روٹی پھڑائی ہے، میں روٹی پھڑ کے تے میں کھانا شروع کیتا ہے۔ فأكلت نصفه، ادھی میں کھا لئی، وانتبهت فإذا في يدي۔ فرماندن جیہڑی باقی ادھی میری مٹھ چ آئی نا، ادھی میں کھا لئی نندر چ، تے باقی ادھی سویرے جدوں میری پہلی اکھ کھلی تے میں ویکھیا او ہتھ چ موجود ہے۔ سائیں کہ میں جو عرض کیتی ہے، یا رسول اللہ، میں اج رات جناب، اہل سنت دا عقیدہ ہے کہ ظاہری حیات وچ بھی اللہ دے نبی چھ سمت ویکھدے ہن۔ اج روضے پاک وچ بہہ کے بھی چھ سمت ویکھدے ہن۔ کوئی منے نہ منے، منانا ساڈا فرض نہیں۔ ایہہ اہل سنت دا عقیدہ ہے اور صوفیاء دا ایہو ہی عقیدہ ہے۔